کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ وسا دے زورے زور۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ وسا دے زورے زور۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالا چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ واہ۔ تے چمچہ کی منگدا؟ بوہا کھڑکا، بوہا کھڑکا۔ ایہہ جی اسیں دانے اکٹھے کر لئیے، فیر اسیں دانے دلاں گے، دل کے تاں فیر اسیں ایہناں نوں رگڑ کے دلیہ بنا کے تاں فیر اسیں دیگ لاہنے آں، تہانوں ایہہ سارا کجھ دکھاواں گے۔ اک وار اسیں دانے منگ لئیے کوئی چار گھراں چوں۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ نئیں، دانیاں دا پھکا منگدا۔ بوہا کھڑکا یار۔ اے مائی، اے تیرا بچہ جیوے۔ ایہہ جی ضروری ہوندا، سانجھ پانی ضروری ہوندی۔ دانے تاں ہوندے بندیاں دے گھراں چ وی، پر ایہہ سانجھ وچ ایہہ اکٹھے کرنے پیندے آ، فیر جا کے مینہ آندا۔ تے ہن تسیں دیکھ لو وی ایس ٹائم کی حالات بنیا ہے، 50 توں اتے ٹیمپریچر چڑھیا ہے۔ اک تاں بندیاں نوں ہاں، بندے ٹکے ہوئے آ۔ ہے تاں کسے کولوں اسیں لتر کھان والی گل آ وی ایس ٹائم شکھر دوپہر چ بندے ستے ہوندے آ۔ السلام علیکم جی، کی حال چال؟ ٹھیک ہے۔ اسیں جی، آہ بند کریو موبائل۔ آہ دیگ پکان لگے آں جی دلیے دی۔ ہاں جی۔ تے دانے اکٹھے کر رہے آں جی۔ اچھا جی۔ سانوں لپ دانیاں دی دیو جی۔ دے دینے آں۔ ہاں، لیاؤ جی۔ ارحم، لے کے آ جا، بھج کے جا۔ تے نیانے ساریاں نوں دسنا وی اسیں نا ہور جھٹ تے دیگ پک جانی اے۔ ٹھیک۔ تاں فیر دلیہ کھایو تے تہانوں مینہ منگا کے دینے آں۔ ٹھیک۔ تے دعا منگاں گے۔ ہاں جی۔ ایس ٹائم گرمی دی کی صورت حال آ؟ واہ جی واہ، کرو جی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ جیوندے وسدے رہو۔ آہا ہا، نمب دے پتیاں والے دانے۔ واہ جی واہ۔ اگے چلیے جی۔ ہاں جی، اگے چلیے۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ آ بوہا کھڑکا بئی۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں پیسہ منگدا۔ آٹا دانا پیسہ۔ وعلیکم السلام۔ ایہہ جی اسیں دیگ پکانی آ تے لپ دانیاں دی لیا کے دیو تے مینہ آؤگا۔ شامیں نہا وی لیو مینہ چ۔ شام تک آ جانا۔ اندر کر لیو ٹائم نال۔ ہاں جی، اپنا منجا پیڑا اندر کر لیو بئی، مینہ آنا۔ او سبق جاری رکھو۔ کالیاں، بسم اللہ جی، بسم اللہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ رونقاں لگ گئیاں۔ چلو جی۔ کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ بولو۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ بیٹھو بئی، بیٹھو، ایتھے بہہ جاؤ۔ بوہا کھڑکاؤ۔ بوہا کھڑکا کے آ بئی۔ ایہہ اسیں آئے آں جی۔ آ جاؤ جی، کھاؤ۔ بوہا کھڑکا کے آ۔ اے مائی، اے تیرا بچہ جیوے۔ دانے جی ساڈے نوں 10 سیر چاہیدے سی تے کہہ لو وی 5-7 سیر ہو گئے آ، تھوڑے جیہے گھٹ گئے۔ بس اوہ ایتھوں لے کے تے پورے کر لینے۔ گھروں سانوں مٹھ وی نہ پانی پوے۔ تے اسیں پہنچ گئے بس ہن۔ اسیں آئے آں جی اپنے تائے کول، کھنڈی صافا پیا۔ کدھر گیا تایا؟ اچھا، آ جاندا جی۔ کالیاں اٹاں کالے روڈ۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ دانیاں دی لپ دیو جی، دلیہ پکا رہے آں جی۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ اللہ کولوں مینہ منگدا۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ برسا دے زورو زور۔ کالیاں اٹاں کالے روڈ۔ ہیں؟ آپ ہی لایا مڑ۔ چلو جی۔ چلو جی جناب۔ کالیاں اٹاں کالے روڈ۔ مینہ وسا دے زورو زور۔ ڈوئی تے چمچہ کی منگدا؟ آہ گل سن لو جی۔ میرے کول آیا فون اک بندے دا، ناں نہیں میں لیندا۔ اوہنے کہیا سمندری ہو، میں کہ اوہ کریا بکرا۔ تے میں کہیا اوہ کاہدا؟ اگے اوہدا کڑی دا عقیقہ کیتا تے بکرا کیتا۔ ہاں۔ تے آ کے گوشت لے جا۔ ہاں۔ میں اوہنوں کہیا، یار، کوئی ساڈا پڑدادا منگدا ہوندا سی، اودوں اسیں جٹ نہیں سی ہیگے۔ اسیں جٹ آں، سانوں بھوئیں دے چار ٹبے لبھ گئے آ۔ ہن اسیں چھڈ تا منگنا، میں کہیا۔ اچھا، آؤ تہانوں دلیا کھوائیے۔ چل، میں کہہ تاں رہیا میں۔ جھگا پا لو۔ السلام علیکم۔ کالیاں اٹاں کالے روڈ، مینہ برسا دے زورو زور۔ سارے رشتے ناتے توڑ، تیرے ناں دا پاواں شور۔ تلکن بازی کاہدی ٹور، ایہہ کھوبھے دے غوطہ خور۔ ڈب جان، مر جان، رڑھ جان چور، مینہ برسا دے زورو زور۔ کالیاں اٹاں کالے روڈ، مینہ برسا دے زورو زور۔ اسیں جی اج دلیے دی دیگ پکان لگے آں وی کالا ڈوڈا کی منگدا؟ اوہ بھائی مینہ منگدا۔ ایس ٹائم بہت تاء لگیا، گرمی بڑی آ، سیک بڑا۔ بندیاں نوں ہن رکھاں دی قدر وی پتہ لگی آ۔ آہ لائی جائیں مکھیاں۔ بندیاں نوں رکھاں دی قدر وی پتہ لگی آ وی رکھ کی شے ہوندے آ۔ ایس ٹائم ٹیمپریچر فل چڑھیا ہویا تے اسیں دلیا بنا کے چکی دے وچ، ایہہ بھلے وقتاں دا کھراس آ۔ پہلاں مڈھ لا توں نا ایہہ چکی بنی۔ کہندا نا وی ایہہ دنیا اے چکی یارو، اسیں اس دے دانے۔ واری واری پسنا سبھ نے، کی راجے کی رانے۔ ایہہ اوہ چکی آ، وقت دی چکی، حالات دی چکی، چکیاں وی وکھو وکھ۔ مڈھ لا توں نا ایہہ چکی بنائی سی بندے نے آٹا پین نوں۔ فیر گانہہ بندے ڈنگر جوڑن لگ گئے۔ پہلاں کھوتیاں جوڑیاں، فیر ڈھگے جوڑے، فیر ڈاچیاں جوڑیاں، فیر کتے پہاڑاں توں پانی آندا، اوہدے تے پکھا گھمایا، فیر کتے ہواواں تے چلدا پکھا گھمایا۔ فیر ساڈے علاقے دے وچ ایتھے کھراس چلدے سی ڈھگیاں دے اتے۔ ڈھگے وی نامینیٹ رکھنے تے کھراس دے اتے دانے پینے۔ اج سندے آں ہن وی ڈاکٹر کہندے آ وی اوسے چکی دا، اوسے کھراس دے دانے دا آٹا کھاؤ وی اوہ شفا دیندا۔ وی جیہڑی چکی آ نا موٹر آلی، وی اوہ آٹے نوں ساڑ دیندی آ، پیہندی نہیں۔ تے ایہہ جیہڑیاں چکیاں سی، جیہڑے کھراس سی، وی ایہہ آٹے نوں پیہندے سی۔ بڑے سوہنا دلیا بندا سی۔ دلیا تہانوں دکھانے وی آں بنا کے۔ تے اسیں ایہہ دلیا ایتھے پیہ کے تے فیر اسیں دلیا پکا کے تہاڈے تک پہنچانے آں۔ فیر دلیا اسیں ونڈاں گے ایتھے نیانیاں نوں وی رب دی ذات مینہ پا دیوے۔ ایہہ سیانیاں نے نا بہانے بنائے سی، ایہہ چار یاری دے، خیر خیرات دے، ایہہ سخاوت دے، ونڈ کے کھان دے، ایہہ بہانے ہوندے سی وی کتے گیارہی دی دیگ لا لئی کھیر دی، کتے بہتی گرمی ہوئی تاں دانے دل کے نا تے دلیا پکا لیا۔ اک تاں سارے رل بہندے سی، اکٹھے ہو جاندے سی، پتہ لگدا سی وی یار، اک دوئے دے حال حوال دا پتہ لگدا سی۔ تے اک ایہہ آ وی اس بہانے نوں کھان پین the بہانا بندا سی۔ تے اک رب راضی ہوندا، جدوں رل کے کھائیے نا، رب راضی ہوندا۔ بس سیانیاں دی ایہی نکتہ سی وچ وی ونڈ کے کھائیے، رب راضی ہوؤگا، رب راضی ہویا تے اوہنے رحمت کر دینی، مینہ پے جانا۔ تے اسیں وی اوداں ای رل کے کھان لگے آں، ونڈ کے کھان لگے آں۔ اک واری دلیا اسیں ہن پیہ لئیے۔ تے اوہ جیہڑی گل اگے چکی دی کیتی سی نا وی ایہہ دنیا وی چکی آ، ایہدے گیڑ چوں سبھ نے لنگھنا۔ اک چکی آ موت دی، اوہدے چوں وی سبھ نے لنگھنا۔ چاہے کوئی امیر آ، چاہے کوئی غریب آ، چاہے کوئی پہلوان آ، چاہے کوئی پڑھیا لکھیا، جڈا وی کوئی کاریگر آ، موت دی چکی دے وچوں اک واری ضرور ٹپنا۔ اج جداں ایتھوں دانے پائے آ نا تے پس کے ایتھوں نکلے آ، ایداں ای موت دے وچوں اک واری لنگھنا ضرور آ۔ ایہہ ساڈا یقین آ۔ نہ وی یقین کریے، موت تاں آنی، یقین کرنا پینا۔ تے رب بس اپنی راہ تے رکھے، موت ایمان دی دیوے، بس ایہہ منگنا چاہیدا۔ ساڈے سیانیاں توں اسیں سندے ہوندے سی، اوہ دعا منگدے سی وی ربا، اک تاں چلدیاں پھردیاں لے جائیں، وی کسے دا محتاج نہ کریں، اک موت ایمان تے دئیں، ایہہ منگدے سی۔ ایہہ دو دعاواں نا، ایہہ سانوں بزرگاں ولوں ملیاں۔ ایہہ منگدے رہنا چاہیدا وی ربا موت ایمان تے دئیں، جیوے وی بندہ ایمان تے۔ تے اسیں نا جی آہ ہن چکی تے اک واری دلیا پیہ لئیے۔ تے ایہہ چکی نا اسیں دلیا دلیا ڈنگراں واسطے، مرغیاں واسطے اگلے دن باجرا پیہ کے تے رکھیا، اوہ چھان کے تے اوہدی روٹی پکائی دی اے۔ تے ایہہ ہن تھوڑی جیہی سانوں اجے سوت نہیں آ رہی، تے تھوڑی جیہی ایہنوں سوت وی کر لئیے، تے فیر اسیں تہانوں پیہ کے وکھانے آں وی کیسا پیہیا ایہنے۔ تے ایتھے اک واری بٹن دبو۔ اک پور اسیں پیس لیا تے بڑا سوہنا اوہنے پیسیا۔ اوہدے چوں کولا بھر، اوہدے چوں کولا بھر کے دے، کولا بھر، اراں دکھا۔ آہ دیکھو جی، دوہری واری اسیں وچوں لنگھایا نا، تے آہ ایداں دا بن رہیا، تے ایہنوں اسیں فیر چھان کے نا تے بڑا سوہنا بن جانا۔ تے لے ہور پاؤ، دانے لیا، ایہنوں وچ ای پا دے اوہدے۔ ایہنوں اک واری چا، ایہنوں چک تاں۔ ساڈے نا جی جیہڑے پنجاب دے شاعر اللہ دے پیارے ایتھوں گزرے آ نا جی، جداں بابا فرید رحمت اللہ علیہ، بابا وارث شاہ، بابا فرید کوٹ مٹھن والے، بہت نام ایسے وی جیہڑے اسیں گن ای نہیں سکدے، جنہاں نے سانوں سنیہا ساڈی رہتل بہتل چوں دتا، وی اوہ مثالاں دے کے وچ سمجھائی نا گل جیہڑیاں ساڈے ایتھے رہتل بہتل دیاں سی، وی اوہ گلاں وچ کیتیاں وی سمجھ چھیتی آوے۔ جیہڑے جتھے دے وسنیک ہون گے نا، اوہناں نوں اوہناں دے علاقے دی کوئی گل دے وچ لا کے سمجھاؤ نا تے اوہ چھیتی سمجھ آندی۔ اوہ مثالاں ایداں ای، میں جداں اودن گل کیتی نا وی جٹالا بیجنا ہووے تے پانی دے وچ بھے دیے، جیہڑا بی ہیٹھاں بہہ جاندا اوہ کم دا ہوندا، جیہڑا اتے آ اوہ لاہ دیندے آ، تر جاندا جیہڑا۔ ہن اسیں نا دلیا پیسیا، جدوں چکی صحیح چلی آ نا، چکی نے بریک کیتا، بریک دلیا کھان والا ہوندا، تے فیر اوہ وچ خاصا آٹا وی بن گیا۔ تے اسیں ہن چھان رہے آں۔ ہن آہ دیکھیا جاوے نا، چھاننی وی بندے نوں بڑا سنیہا دیندی اے وی کداں، وی اگے تاں کہندے سی نا وی چھان بورا ای آ۔ بابا، جیہڑا ہیٹھاں ٹپ گیا اوہ آٹا، اتے رہ گیا دلیا۔ ہر شے دنیا تے کم دی اے۔ رب نے جیہڑی شے بنائی آ نا، اوہ بیکار نہیں۔ جیہڑی چھاننی توں ہیٹھاں ٹپ گئی اوہ وی، جیہڑی چھاننی دے اتے آ، آہ دیکھ، آہ وی۔ ایداں چھان کے بعض بندے کہندے آ وی توں بہت بریک چھاننی لا دتی۔ ایہہ رشتے داراں نوں، سجناں نوں، ہیں؟ تے ایہہ چھاننی لگنی وی بابا بہت بریک آ۔ اگلے جہان عملاں دی۔ اور نعمان صاحب نے بڑی سوہنی گل کیتی، اگلے جہان بریکی نال ای پچھ پریت ہونی آ۔ ہاں، جے اوہدی رحمت ہووے فیر تاں نکل گئے، جے پچھ تے آ گئے تاں فیر تاں نہیں کوئی نکلدا۔ تے اوہدی رحمت ای منگنی چاہیدی اے۔ آہ اک واری دلیا چھان کے نا جی، آہ دکھایو، ڈبے دے وچ اسیں پا رہے آں ایتھے۔ آہ موٹا موٹا نا جی، آہ ہن ڈبے دے وچ آہ، ایہہ ہن پکان والا۔ اک سائز the ایہہ، جدوں چھاننی چوں ٹپوگا، سوہنا لگوگا اک جیہا۔ ایہہ اک واری چھان کے نا تے فیر اسیں دیگ چڑھانے آں تے فیر دعا کراں گے وی ربا مینہ دے دے۔ سچے رب توں مینہ منگاں گے، جیویں گرمی آ۔ اچھا جی، اک صرف گل تہانوں پچھنی آ وی ہن جا کے رکھاں دا پتہ لگیا؟ ہاں، ہن گرمی ودھی تے ہن ساریاں نوں لگیا۔ ہاں جی۔ نعمان صاحب نے نا جی بڑی ایہہ مہم چلائی سی بئی بوٹے لاؤ، بوٹے لاؤ، بچ جاؤ گے، بچ جاؤ گے۔ 30,000 پودا مونہہ نال کہنا سوکھا، تے ساڈے پتر نے لایا، اسیں وی وچ حصہ پایا، سارے پنڈ نے پایا، رل مل کے نس بھج۔ پر ایہہ آ وی ایہدے شوق نوں سلام آ، ایہدے ذوق نوں سلام آ۔ ایداں دے ذوق والے بندے اک پنڈ چ اک ہووے تے بڑا ہوندا۔ جیویں بوٹے لائے آ نا، تے ہن جا کے لوکاں نوں پتہ لگیا وی بوٹیاں دی قدر دا۔ ہاں، ہن اگلی جیہڑی مطلب جولائی والی شجرکاری اے نا، ایہدے چ اچھا مطلب رسپانس آؤگا۔ ہن دیکھو میں جیویں لائے آ، تے ہن آہ نمب آ، سانوں ہنے نمب وچاری آ، تے آہ گمی لائی سی، بڑی نسلی گمی۔ سائے نے بچانا۔ ہاں، چھاں نے بچانا جے بچنا تے۔ تے گرمی جنی اے۔ ساڈے تاں ایتھے ایسا پھیٹا پیا ساڈے کسان بھراواں نوں، بئی پلاٹ سدھے کر کر کے بوٹے پٹ تے۔ میں ایسے بندے دیکھے نعمان صاحب، وی بندے پٹھے لین گئے نا، پٹھے وڈھن واسطے نا، تے اوتھے کوئی ایہو جیہا رکھ ہے نہیں جتھے ریڑھی تے ڈھگا ای بنھ دین۔ ڈھگا ای بنھ لین، آپ بہہ جان 10 منٹ ریسٹ۔ کوئی 10 منٹ آپ ساہ لے لین، اک رکھ نہیں چھڈیا ہویا۔ ایسا ظلم کیتا اپنے آپ نال۔ ایہہ صدقہ جاریہ۔ صدقہ جاریہ، صدقہ جاریہ۔ تے آن والی جیہڑی آہ نسل آ، چلو اسیں تے گرمی چ مر رہے آں، ایس نسل نوں وی بچا لئیے گرمی توں۔ کجھ تے کر جائیے۔ ساڈے بزرگ جو لا کے گئے سی درخت، تے سانوں وی لانے چاہیدے۔ ہن ویسے نا ایتکی واہوا شعور جاگ رہیا اگے۔ نہیں، جاگوگا انشاءاللہ جدوں ایہہ دھپ جگاؤگی۔ جدوں ٹاٹکے دی دھپ لگی نا، ٹیمپریچر 50 توں تانہہ گیا، بڑا شعور آؤگا ایہناں نوں، اوداں نہیں آندا۔ نہ گڈی تھاں لبھ رہی چھاں نوں لان نوں، نہ موٹر سائیکل نوں لبھ رہی، نہ باہر کھڑن نوں کدھرے چھاں۔ ایہہ جی، دسدے آں کہ جیہڑی موسمی تبدیلیاں بہت خطرناک ہو گئیاں، صرف اوہ رکھ نہ ہون دی وجہ توں ہو گئیاں۔ جتھے رکھ ہون اوتھے مینہ تاں راہ جاندا آ جاندا۔ میں کہیا میں کل دیکھ رہیا سیگا کہ اک درخت دا اینا فائدہ کہ تن اے سیاں جنی کولنگ کردا۔ بظاہر طور تے نظر تے کوئی نہیں آندی ہے، پر اوہدے توں جیہڑی آکسیجن وغیرہ نکلدی ہے نا، تے اوہ تن اے سیاں جنی یعنی کہ اک درخت کردا۔ ٹیمپریچر گھٹ۔ جیہڑی گل کیتی نا جی وہاب صاحب نے، بڑی سوہنی گل کیتی آ۔ ایہہ اک رکھ جیہڑا نا، اوہ تناں اے سیاں دے برابر آ۔ پر اے سی دے ہیٹھ توں گوانڈھیاں نوں کھیڈن دئیں گا؟ ہاں۔ توں کسے نوں بہن دئیں گا پرائے نوں، اپنے گھر توں علاوہ؟ تے رکھ ایسا ہوندا، اوہدے تے آنڈھ گوانڈھ وی آ کے بہندے آ، نیانے کھیڈدے آ، جیہڑا مرضی آ کے بیٹھے۔ ہاں، فیر ایہہ تیرے اے سی تے پرندے آن گے، چڑیاں طوطے آن گے تیرے اے سی تے؟ ہاں، ہن اوہ میں برنا لایا نا تے اوہنوں پانی لایا تے یا برنے نے اوہ کیتا نا، پھوٹ کڈھی آ تے اوتھے بلبل بیٹھا۔ اوہ تسیں جا کے دکھا دیو جی، اوتھے بیٹھا، ایس ٹائم we بیٹھا۔ یا اوہنے برنے نے پھل کڈھے، پھل تاں اوہدے ڈگ گئے، ہن اوہنے لگراں کڈھ لئیاں تے اوہدے تے بلبل نے آ کے اوسے ٹائم آلھنا پا لیا۔ آہ دیکھو، بلبل بیٹھا ایس ٹائم۔ شہد آ جانے، بڑی چیزاں آنیاں درختاں نال۔ چوری وی بندی۔ مال دے چار چھانیاں بس رہ گئیاں۔ چوری بندی۔ آٹا گن کے تے پکا کے تے چوری۔ اوراں آیو جی ہن۔ کی کہہ رہے؟ مال میں دیکھ کنا لے کے آیا، 5000 دا لے کے آیا سامان، میوے شیوے۔ آہ دیکھو جی، گل ایہہ آ وی آہ ہن دیکھو، تسیں دیکھیا وی بلبل نے اوتھے آلھنا پا لیا، آنڈے دے لئے۔ ہن دس وی اے سی دے اتے اوہ کیہڑی تھاں تے آ کے آنڈے دیوے؟ اے سیاں تے کتھوں آن اوہ؟ چڑیاں طوطے بابا آندے آ جے کوئی رکھ لاؤ تاں۔ تے ساڈے دو تن تھاں دے اتے آ کے آلھنے پا لئے۔ اوہ بولدی کوئل آندی، کوئل سویرے وی آندی تڑکے، شامیں وی آندی۔ جے اج ساڈے فلم بناندے آ گئی نا تاں تہانوں سناواں گے۔ گل ایہہ آ وی قدرت دے نال رہوو، قدرت دا ساتھ نہ چھڈو۔ پنجرے نہ خریدو، درخت لاؤ۔ ہائے، کیسی گل کیتی نعمان صاحب نے۔ اوہ کہندا پنجرے نہ خریدو، رکھ لاؤ، آپے آن گے۔ ایہہ گل وڈی کرتی، اج دی وڈی گل کرتی۔ واہ واہ واہ۔ قدرت دے نال رہوو بابا، قدرت توں بغیر کوئی زندگی نہیں۔ مصنوعی توں جنی مرضی بنا لا، پر جیہڑی قدرت دی آ نا، اوہدے رنگ ریس کوئی نہیں۔ ایتھے بٹن دب لا چھان کے، فیر گانہہ ٹردے آں۔ پانی تاں چلھیاں دا استاد۔ ایہہ پاسے دلیا اسیں چھان کے تے اپنا دل کے تے چھان کے لے آندا۔ تے ہن اسیں آ گئے آں ایتھے جامن ہیٹھ۔ جامن ہیٹھ دکھاؤ۔ جامن ہیٹھ آ گئے آں اسیں تے ایتھے ہن اسیں اپنی بنا رہے آں چر جی، وی چر دے وچ نا اگ بال کے تے لکڑاں لا کے فیر ایتھے ہن اک واری چر بنا لئیے سوہنی جیہی کر کے تے فیر دیگ دھردے آں۔ فیر اج دلیا تہانوں انج دساں گے۔ اج ساڈے نال دوویں بیبیاں ہے نہیں، نہ بوٹا نہ رانا، اوہ کتے کم گئے آ۔ تے اسیں تہانوں انج دساں گے، تسیں اپنے گھرے وی پکا سکدے آ جے پک گیا ساڈے کولوں۔ ایتھے اک واری بٹن دب لا۔ اوہ ایہہ تاں بال، ایتھے روک لا۔ بالن بہتا نہیں لے آندا، اینا کی کرنا؟ کھلو جا، کوئی رکھ کے ویکھ۔ مگرلے پاسا تھوڑا جیہا چھڈنا راہ وی، جتھوں نا پروں لمب وی نکلے، اک سیک پورا لگدا تے اک ہوا وی پیندی رہوے۔ چاہے اوہ رنبے دے نال، رنبا میں کہندا لے کے نہیں آیا۔ زاہد جانی صاحب مشہور و معروف شخصیت آ جی، ایہہ پکا پکو وی لیندا تے ایہہ اج میرے کولوں کجھ سکھ کے جاؤگا۔ میں ایہنوں دلیا پکانا سکھاؤں گا۔ انشاءاللہ۔ کدی پکایا اگے توں؟ نہیں، فی الحال تاں تسیں سکھانا ہی ہے۔ چلو میں سکھانا۔ تے نال فرمان صاحب آ جی، تے بانگاں ہون لگ گئیاں، تسیں اک واری بٹن دبو۔ ہاں جی، بسم اللہ کرتی ہے جی۔ اللہ سوہنے دا ناں لے کے نا اگ لا لئی، تیلی لاتی۔ تے ایہہ اپنا یا تھوڑا جیہا سیکا، اگ بل پیندی ہے نا، اک واری آہ دیگ لا نا زاہد۔ ہاں، اک واری اگ بال لئیے، فیر اتوں دیگ دھردے آں۔ بڑا سوہنا نظارہ جی، دیکھے نا ایداں دنیا پھر رہی ہے ایتھے۔ تے نیانیاں نوں ہجے اسیں ہانک ماراں گے، جدوں دلیا ساڈا پک گیا نا، فیر محلے چ سد ماراں گے۔ اوہ نیانے کھیڈ رہے آ اپنا، پانی دے اتے کھالا چل رہیا تے کھیڈاں کر رہے، وچ وی نہ جا پیو۔ اوہ نیانیاں ٹیوب ویل تے وی نہا رہیاں، بڑا نظارہ جی۔ تے ایہہ رب دا شکر ادا کرنا چاہیدا وی جیہڑا بندہ اج وی ایہو جیہی رہتل بہتل دے وچ آ نا، اوہ اپنا رب دا شکر ادا کرے۔ اسیں تہانوں ایہہ چ گیت وی سناواں گے تے گیت جوڑی تمبے والا تہانوں کیہڑا سناندا، اوہ فیر تہانوں اسیں دسدے آں۔ اگ بال کے نا جی، تے اتے دھر کے، فیر بسم اللہ کر کے، اوہ بل برولا آ گیا، دکھائیں۔ آہ گرمیاں دے وچ نا جی، بل بلورا آندا رہندا، ایہہ اڈا دیندا دھڑاں وی، کنک دیاں پنڈاں وی، روڑیاں وی، شاپر تاں تاں چڑھا دیندا، بھاریاں بھاریاں شیواں اڈا دیندا۔ ایہہ تاں چلو پولا جیہا آیا، ایہہ تاں بڑے سخت آندے آ۔ اج کل آندے آ، جدوں کنکاں وڈھی جاندیاں نا، پورا تا لگدا، لوواں چلدیاں، تے فیر اودوں آندے آ ایہہ بل برولے۔ اک واری تسیں اگ بل گئی۔ ہاں ہاں، زاہد دیکھ یار، اگ اک واری بل گئی بابا، نہ چھیڑیں ہن۔ اگ بل گئی جی۔ ہاں، ہن ایہہ پٹھیاں رکھی ایتھے۔ کھلو جا اک واری، اوہنوں بلن دے، ہیٹھاں لکڑاں ہیگیاں۔ ایہہ فیر ونڈاں گے جی، سجے کھبے کھواواں گے، فیر دعا کراواں گے نیانیاں نوں۔ دعا تاں بابا کہہ کے کاہدی کرانی، دعا تاں تہانوں دسیا نہیں؟ دعا تاں لئی دی آ۔ دعا لئی دی آ، دعا منگی دی نہیں۔ وی دعا اوہ جیہڑی ساڈے سیانیاں دا ایہہ سی نا، ایہہ نکتہ تہانوں اگے وی دسیا، رل کھاؤ، بندے راضی ہون گے، دعا ہی دعا۔ جدوں بندے توں بندہ راضی ہو گیا تے رب تاں راضی ہو گیا۔ جدوں رب راضی ہو گیا، سانوں مینہ لبھ جانا۔ اوہدی رحمت ہی آ نا جی بارش وی۔ تے اوہ فیر تہانوں اج دکھانے آں نا اک واری، جدوں آہ پک جوے صحیح تے لکڑاں نوں اگ لگ جے تے فیر اسیں دھر کے تاں دکھاواں گے۔ فیر اسیں جدوں کھاواں گے نا، فیر نیانے راضی ہون گے، رب راضی ہوؤگا۔ ایہہ تاں اسیں اگے دیکھیا، ساڈے نا بزرگ ایتھے جمعرات دی جمعرات نا کوئی ہور بسکٹیاں جیہیاں آندیاں سی، کھلیاں مچھیاں آندیاں ہوندیاں سی، رنگ برنگیاں۔ تے ایداں دیاں شیواں لیاؤنیاں جمعرات نوں تے اوہ نیانیاں دے وچ ونڈدے۔ اسیں ویسے ہن وی ونڈدے ہوندے آں تے اوہ کدی فلم نہیں بنائی۔ چلو کدی فلم بنا کے تہانوں دکھاواں گے۔ جمعرات نوں نا محلے دے وچ نیانیاں چ ونڈ دئی دیاں۔ ایہی نیانیاں نوں چاء ہوندا، ہور کوئی مچھیاں نال رجنا اوہناں نے۔ ایتھے بٹن دب لا، اگ بال کے فیر دس دیں۔ چلو لؤ جی، ہن اگ ساڈی بل گئی آ۔ میں اک شے تہانوں دکھا لواں، ایدھر نوں لیائیں۔ آہ اسیں چھوہارے بھے کے رکھے آ جی، چھوہارے جیہڑے دلیے چ پانے۔ ساڈے کول ایتھے بھانڈے گھٹ سیگے۔ ایدھر دکھایو جی، آہ گری آ، آہ دعا سوگی آ، سوگی اسیں شاپر چ بھے کے رکھی آ۔ ایدھر نوں آیو جی، آہ سونف آ تے آہ بداماں دیاں گریاں۔ ایہہ اسیں ہر شے بھے کے رکھی آ تے اوہ مربے پئے آ، چار پنج مربے آ۔ آ جاؤ جی۔ تے ہن دیگ دھرن لگے، رکھو جی اتے، بسم اللہ کر کے۔ ہیں، اوہ تاں گھیو دا پھڑ اک۔ لا دو۔ ہاں جی۔ ایہہ جی 10 سیر تہاڈے کول دلیا ہووے نا، تاں 1 سیر گھیو بڑا، 10 سیر دلیے چ۔ ہیٹھاں لا دو۔ ایہہ 10 سیر دلیے چ 1 سیر گھیو آ۔ آہ دکھایو جی وچ آ کے۔ جدوں گھیو جانا تپ، تاں اسیں فیر اللہ دا ناں لے کے دلیا وچ پا دینا۔ ہاں۔ آ وی کھا دے، کنڈا ہی پا دتا۔ کھلو جا، رگڑنا۔ اوہ گھیو تھوڑا جیہا تپ لوے نا، فیر پانے آں۔ اچھا، اونی دیر گل بات کردے آں۔ دلیا بڑا سوکھا پکانا، دلیے تے خرچہ کوئی نہیں۔ ایہہ تاں چلو اسیں اپنے شوق نال میوے لیاندے آ، میوے تسیں نہ وی پاؤ، کنک تہاڈے گھر دی آ، تاں کدی کتے دیگ اللہ واسطے دی لاہ دیا کرو۔ ہیں، اللہ دی راہ تے، اللہ رسول دا حصہ کڈھ کے تے کتے اک ادھی دیگ پکا تی کوئی مہینے کھنڈ پچھوں، تے اسیں ہن پکاندے رہاں گے۔ تے اک اسیں اپنا ہتھ سدھا کر لئیے، آپ پکایا کراں گے تے ہتھ سدھا ہو جاؤگا، نالے اپنا رل مل کے کھایا کراں گے۔ ہاں جی، گھیو جدوں تڑکن لگ جے، گھیو جدوں واجاں مارے، آہ مار رہیا واجاں۔ تھوڑا تھوڑا بول رہیا، ہجے پورا نہیں بول رہیا۔ پورا بولوگا نا تے فیر اسیں وچ دلیا پاواں گے۔ دلیا چک کے ایتھے لیاؤ جی، وہاب صاحب لیاؤ۔ ہیں؟ گھیو بہت، ایہہ بھننا ہی اے وچ آپاں۔ گھیو تاں بڑی مجبوری چ پا رہے آں، گھیو نوں تاں اسیں جیہڑا چنگا ہی نہیں جاندے۔ آہ، ایہہ جی چھان کے لیاندا جی۔ ایہہ جیہڑا چھاننی دے اتے رہ گیا سی نا، اوہ دلیا، جیہڑا ہیٹھاں بچیا سی، اوہ آٹے ورگا تہانوں دکھایا سی، اوہ چوری بندی اوہدی، اوہدی چوری بندی۔ چوری بھن کے بیبیاں بناندیاں سی کتے، اوہ وی تہانوں بنا کے دکھاواں گے۔ تے کوئی شے بیکار نہیں جاندی جی۔ اوہ چوری بندی سی دیسی گھے دے وچ، تے اوہ نیانیاں نوں کھواندے سی، اوہ کسے دن تہانوں بنا کے دکھاواں گے۔ ہاں، ہویا تتا؟ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ ایہہ کہندا ہونا پانی چ پکائیے پہلاں۔ نہیں، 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 میں تاں نہیں کہیا۔ کہہ رہا گھیو تھوڑا۔ گھیو تھوڑا؟ گھیو دا ہنے پتہ لگ جاندا۔ سیر گھیو بڑا دا۔ نہیں یار، سیر گھیو 10 سیر دلیے چ بڑا۔ دلیے وچ پانی وی پینا، اوس توں بعد۔ اوہ پانی جدوں پینا، اوس ٹائم، ٹائم تے پینا کہ پہلاں پا دیواں؟ اوہ چینی وی پینی آ، موال زیادہ ہو جانا آ۔ او یار، گھے جیہڑا نا، ایہہ صرف بھنن واسطے آ۔ بھننا، ہور گھے دا کوئی کم نہیں۔ چل ٹھیک ہے سر، ہو گیا گھیو گرم۔ آ جی تسیں، آواز آ رہی ہے؟ آ جی بھائی، آہ آواز آ بولیا نا، جدوں ایہہ ہانکا مارے نا، اودوں وچ دلیا پا لیا۔ بسم اللہ۔ کھلو۔ آہ پھڑ۔ بابا، ایہنوں ہن ہلائی جا۔ ہاں، کیہڑا کہندا سی گھیو تھوڑا؟ ہاں، بھن ای لگو، ایہدی مشک آؤگی۔ بھنن لگیاں جیہڑی شے دا قانون ایہہ ہوندا وی جدوں دور کھلوتے بندے نوں اوہدی مشک آ جاوے نا، تاں سمجھو شے بھنی گئی۔ اگے تاں یار جیہڑیاں ساڈیاں دیسی شیواں سی نا، اوہناں دی مشک بڑی دور تک جاندی سی۔ ایہہ تاں خیر ہر شے دیسی ہے۔ اوہ جیہڑا چول دیسی ہوندے سی تے چھلی بھنندے سی دیسی مکی دی، تے چھلی دی خوشبو دوئے گھر جاندی۔ ہن جیہڑی آ ہائی بریڈ چھلی آ، نہ کوئی پھوک آ، نہ کوئی سواد، نہ لینی نہ دینی۔ میں بیجیا دواڑا دیسی دا، اوہ تہانوں بھن کے کھواواں گے۔ ایہہ کوئی دور ایسا آ جانا، کیمرے دے وچ خوشبو چلی جایا کرنی دیکھن والے بندیاں نوں۔ تہانوں کھلاؤگا، کھاؤگا آپ۔ ہاں، نہیں نہیں، ایہہ دور آ جانا انومان ایسا بئی اوہدے وچ نا خوشبو چلی جایا کرنی۔ میں تاں کہنا ڈرو اوس ٹائم توں جدوں بندیاں نے ایداں شے پھڑایا کرنی کیمرے چ تے اگلے نے پھڑ لیا کرنی۔ آ گئی۔ ہاں، وی آہ پھڑ لا۔ ہلا جان نال گا۔ ہلانا پینا، ہیٹھ لگ جانا ایداں پوری جان نال۔ جان نال ہلا۔ ہاں، ہلانا پینا۔ میرے بچیا۔ اگ ٹھیک آ؟ ہاں جی۔ پیٹ دی خاطر کم کر۔ ہاں جی۔ اچھا، ایہہ دعا وہاب، توں ایہنوں تھوڑا جیہا کر تے اسیں ایہناں کولوں گیت سننا۔ دیگ پک رہی ہے، گیت۔ توں آ ایتھے۔ تسیں نا جی، اج جی ساڈے کیمرہ مین صاحب آ جی، ساڈے استاد راؤ عثمان صاحب، تے اسیں کسے منڈے نوں پھڑانے آں، فیر ایہدے وچ کیمرے چ ایہہ وی آ جاندے آ۔ تسیں تاں گیت گانا، آ جاؤ ایتھے۔ نعمان صاحب، فیر سانوں وچ رکھنا، وچالے رکھنا۔ چل، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، آ رہیا میں، وچ آ رہیا، عثمان وی آ رہیا۔ ہاں جی، گیت کیہڑا سناؤ گے سانوں پنجابی دا؟ ماہیا تہانوں سناواں گے۔ ماہیا؟ ہاں جی، ماہیا، ماہیا کہندے ٹپے ماہیا۔ اچھا، چلو سناؤ۔ سونے دی پاگاں نی، ہو جنہاں پچھے سانوں سٹیا ای، ہو شالا نیڑے نیڑے اوہناں نی۔ واہ، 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 عینک لا دو جی۔ کھڑک کے ڈھاہنے پانی نیویں، وے نیویں جھال دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ کھڑک کے ڈھاہنے پانی نیویں، وے نیویں جھال دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ کچ دی تھالی وچ تتراں دے، وے تتراں دے پیر نی۔ تینوں کیہڑی چنتا سجن رسا کے، رسا کے میرے نی۔ تینوں کیہڑی چنتا سجن رسا کے، رسا کے میرے نی۔ کھڑک کے ڈھاہنے پانی نیویں، وے نیویں جھال دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ پتھر دی دوری بھج گئی پہلے، وے پہلے رگڑے نال۔ ڈھولا ساڈا اپنا، اساں لے لینا، وے لینا جھگڑے نال۔ رولا ساڈا اپنا اساں لے لینا وے لینا جھگڑے نال۔ کھڑک کے ڈھانا پانی نیویں تے نیویں جھل دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ رتا سکوٹر موڑ ولا گیا، ولا گیا ڈیرے دا۔ لتھی متھاجی سجن بنا لیا، بنا لیا ویہڑے دا۔ لتھی متھاجی سجن بنا لیا، بنا لیا ویہڑے دا۔ کھڑک کے ڈھانا پانی نیویں وے نیویں جھل دیا۔ ٹھگی کر لئی ای ڈھولا ٹھگا وے، وے ٹھگا وے بنگال دیا۔ لتھیاں کݨیاں ہو کݨیاں دا، وے کݨیاں دا چکڑ گیا۔ تائیں ودے رونے آں کل دا ڈھولا، وے ڈھولا وچھڑ گیا۔ تائیں ودے رونے آں کل دا ڈھولا، وے ڈھولا نکھڑ گیا۔ تائیں ودے رونے آں کل دا ڈھولا، وے ڈھولا نکھڑ گیا۔ کچ دی تھالی وچ تتراں دے، وے تتراں دے پہرے نی۔ تینوں کیہڑی چنتا سجن ونجا کے، ونجا کے مہرے نی۔ تینوں کیہڑی چنتا سجن ونجا کے، ونجا کے مہرے نی۔ واہ، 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 چس کرا تی، چس کرا تی۔ کالا ڈوڈا کی منگدا؟ اللہ کجھ نہیں منگدا۔ واہ جی واہ۔ آہ بندے نوں اسیں کہہ کے آئے سی بئی مگروں دلیہ جا کے رڑکیں، تے اوہ آ کے سانوں رڑکن لگ گیا بئی توں اوہ دلیہ ایتھے چھڈ کے اراں آ گیا۔ بندے تن چھڈ کے آئے، اینی اچھی موسیقی چل رہی اے تے فیر پچھے بیٹھیا نہیں نا گیا۔ ٹھگا بنگال دیا۔ واہ، واہ، واہ۔ ہاں جی، دکھاؤ جی، دیگ دی کی صورتحال چل رہی اے۔ توں دیگ تاں دکھا کے آ بئی ایس ٹائم کوئی لال ہویا کہ نہیں۔ ہاں وقاص، کیویں آ؟ ہیں؟ ہاں، خوشبو آ رہی اے پر اجے نیڑے آ رہی اے۔ ہاں، اجے لگ جانے 10 منٹ، اجے لگ جانے۔ بس ہلان دی گل آ، جے ہلاندے رہے نا تے بڑا سوہنا بھنیا جانا۔ ہاں جی۔ فیر ٹھہر کے سنیے کہ ہنے سننا؟ اچھا۔ ہن قاسم صاحب جی ساڈے کول آ، ایہناں نوں کہیے کیمرہ پھڑ لین گے، ساڈے مستری صاحب آ۔ ہاں جی۔ پھڑو جی۔ ایہہ جی ساڈے بہت کاریگر منڈا اے، ایہہ ویڈیو وی بناندا اے۔ کی ناں تیرے چینل؟ میرا ناں قاسم علی دے ناں تے ہی اے۔ قاسم علی دے ناں تے۔ مستریاں دا کم دکھانا؟ مستریاں دا ہی آ۔ جیوندا وسدا رہ، جیوندا وسدا۔ رب تینوں ترقی دیوے۔ پھڑ لے فیر کیمرہ۔ اچھا جی، گیت اک فرمائشی گیت اے جی میرا۔ ایہہ میرا خیال رفیع نے گایا سی۔ گوریے، میں جانا تیرے نال۔ اوئے ہوئے، پردیس۔ پردیس۔ گوریے، گوریے، میں جانا۔ میں جانا پردیس۔ ہے نا؟ کہ نہ جاویں پردیس؟ نہ جاویں پردیس۔ بئی نہ جاویں پردیس۔ چلو جیہڑا وی تسیں سن ای لینا، چلو۔ نعمان صاحب آؤ ایدھر۔ مگروں دیگ دیکھدی رہوے، دیگ دے اگے کوئی بندہ نہ بہوے۔ میں کہیا سکرین تے نگاہ رکھیں، ہاں۔ ہاں، ٹھیک۔ بہہ کے پچھاں ہو جا۔ ہیٹھاں بہہ جا۔ چل۔ گوریے، میں جانا پردیس۔ گوریے، میں جانا پردیس۔ ایہہ گانا ذیشان صاحب نوں نہ جاویں ماہی وے، ماہی وے، نہ جاویں پردیس۔ گوریے، میں جانا پردیس، میں جانا تیرے نال ماہی وے، نہ جاویں پردیس۔ اے، میں جانا پردیس۔ تیرے باجھوں سجنا دل نہیں او لگنا، دل نہیں او لگنا۔ اساں تینوں لبھنا تے توں وی سانوں لبھنا، توں وی سانوں لبھنا۔ گوریے، میں جانا پردیس۔ گوریے، میں جانا پردیس۔ میں جانا تیرے نال ماہی وے، نہ جاویں پردیس۔ واہ، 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 واہ۔ دیکھو جی، جنے وی ساڈے پردیسی پتر آ جی، ایہہ گانا اوہناں دے ناں تے۔ ہن تاڑی لاؤ۔ بالکل۔ تاڑی لگ گئی؟ اچھا جی، موسم آ رہیا اگانہہ امباں دا، گرمیاں دے وچ۔ ہیں؟ اوہ امبیاں تے گانا ہیگا کوئی؟ اک دو بول بہت آ جے ہضم کر گئے تاں۔ اک دو سنا دیو۔ گرمی وی ہے نا۔ کیونکہ ساڈے ٹک ٹاک تے ہوئے وی بڑے وائرل نیں۔ چلو جی۔ ایہہ والے بول بڑے وائرل ہوئے ٹک ٹاک تے ساڈے۔ ہاں جی، سنیا۔ چلو۔ باغوں میں جب جھولے پڑ گئے، پک گئیاں مٹھیاں امبیاں۔ باغوں میں جب جھولے پڑ گئے، پک گئیاں مٹھیاں امبیاں۔ چھوٹی جیہی اے زندگی تے راتاں لمبیاں لمبیاں۔ توں گھر آ جا پردیسی، کہ تیری میری اک جندڑی۔ توں گھر آ جا پردیسی، کہ تیری میری اک جندڑی۔ باغوں میں جب جھولے پڑ گئے، پک گئیاں کچیاں امبیاں۔ باغوں میں جب جھولے پڑ گئے، پک گئیاں مٹھیاں امبیاں۔ چھوٹی جیہی اے زندگی تے راتاں لمبیاں لمبیاں۔ توں گھر آ جا پردیسی، کہ تیری میری اک جندڑی۔ توں گھر آ جا پردیسی، کہ تیری میری اک جندڑی۔ واہ، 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 واہ۔ ہائے۔ ایہہ کی محسوس کردے ہونے پردیسی جیہڑے سن رہے ہے؟ تے ہاں جی، رانا ذیشان صاحب، اسیں تہانوں چیتے رکھیا آ۔ دیکھ لو، تسیں دبئی چ بیٹھے آ، اسیں تہانوں ایتھے چیتے رکھیا۔ جنے وی ساڈے پردیسی پتر آ جی، خاص کر تے میں کہندا ہندا جیہڑے ساڈے عرب امارات دے وچ آ، ہاں جی، اوہ ساڈے پردیسی، اوہناں واسطے گیت سی۔ تے ہن سانوں ایتھے خوشبو آ رہی آ، ہن جا کے اسیں اپنے دلیے دی وی سُر کر لئیے، اوہ نہ رہوے گیتاں تے ای رہ جائیے۔ عثمان صاحب، اوہ دیکھو۔ پھڑیں یار۔ عثمان صاحب، تسیں ہن آپ دیکھو۔ ہاں جی، ایہہ جی۔ ہائے، خوشبو۔ ہیں، تھوڑا جیہا تاں لیائیں۔ کھا کے دیکھ، دو دانے بھنیا پیا۔ بسم اللہ۔ بھنیا گیا، بھنیا گیا۔ ایہہ جدوں داڑھ دے وچ کھڑکے نا، داڑھ ہیٹھ کھڑکے، سمجھو بھنیا گیا، کھڑکیا۔ ایہہ بندے کہندے تسیں جھوٹھ پا دیندے آ، اوہ بھائی مجبوری آ، ایہہ دیکھنا پیندا۔ ہن غیب دا علم تاں ہے نہیں وی سانوں بھنیا گیا کہ نہیں، اوہ چیک تاں ماڑا موٹا کرنا پیندا نا۔ اچھا جی۔ پانی اندازے نال پا کے۔ پانی دیکھ لو، ایہہ 10 کلو دلیا۔ اوکے۔ ہاں، پاؤ جی۔ بسم اللہ۔ ایہہ کھنڈ، اک منٹ کھلوئیں، کھنڈ گئی۔ چلو پاؤ۔ ہلا جا، ہلا۔ ہاں۔ ہلائی جا، ہلائی جا۔ ہاں، ہن خوشبوآں آئیاں بئی۔ اوہ لیا شاپر لاہ کے اک اک۔ لیا شاپر۔ پانی تھوڑا۔ ہیں، نہ نہ، وچ اوہ پانے آ میوے مووے، ہن دکھا کے پانا۔ اچھا، فیر ٹنگا رہن دیو، جے بعد چ پانے۔ کھلو جاؤ فیر، کھلو جاؤ، کھلو جاؤ۔ اچھا، جدوں کھنڈ پانی، ٹھیک آ۔ فیر پانی تھوڑا جیہا ہور پا دئیے۔ پانی پاؤ۔ 10 سیر دلیا سی، سیر گھیو سی، اک بالٹی پانی دی پائی آ۔ تے پانی تھوڑا معلوم ہویا کہ ایہنے پورا پکنا نئیں، تے اک بالٹی اسیں ہور پا رہے آں۔ 10 سیر دی بالٹی اے۔ 10 سیر دے دلیے چ 20 سیر پانی پا تا۔ بالن ساڈے کول بتھیرا، جے بہتا وی پے گیا اسیں ساڑ لاں گے۔ تے نہ سانوں کوئی کم آ، اسیں بیٹھے آں اسیں، جدوں سڑوگا اودوں لاہ داں گے۔ بس پانی بڑا آ۔ دکھا دیو جی۔ ایہدی اگ تیز کریے چاچا۔ دیگ وی تسیں نا اک وکھی بھار جیہی رکھی ہوئی آ۔ ہاں، چلو جی۔ اوہ پرات لیا بئی، پرات نال ایہدا منہ ڈھکو۔ اوہ کی لے کے آیا؟ کی لے کے آیا؟ آ پھڑیں بئی، میں لسی دکھاواں۔ آ جاؤ بئی۔ اوہ تاں پرات دیو یار۔ اوہو، ایہنوں کسے شاپر چ کڈھو، مومی لفافے چ۔ بالٹی چ پا دیو، بالٹی چ پا دیو۔ بسم اللہ جی، آ لسی آ گئی اے جی۔ ایہہ چ پانی ہور پا لو، گاڑھی بہت آ ایہہ، بندے بتھیرے آ۔ پانی پا لو۔ پانی اوہ اوہدے چوں پا لا، اوہ اوہدے چوں آ بھر کے لیا۔ ادھا ادھا گلاس دئیں بھر کے نا دئیں، ادھا ادھا بس۔ اک اک واری دئیں۔ ہاں جی، لسی اے جی، بڑی سوادی لسی اے۔ جے ایہو جیہے ٹائم دے اتے لسی آ جاوے نا، بندے نے اگ سیکی ہووے، بندہ کہندا میں جنتاں چ آ گیا۔ تے ایہہ وی اسیں شکر کردے آں رب دا وی لسی جیہڑی اے، سیانے کہندے ددھ پت رب ہر اک نوں دیوے، دشمن نوں وی دیوے۔ ایہہ لسی وی رب سب نوں دیوے۔ ہاں جی۔ باقی پانی پا لو۔ آ اتے دکھائیں، اتوں لیا کے دکھا کے نا بٹن دب لا، فیر اسیں، کی کہہ رہے؟ میں کہیا جنا مرضی پانی پا لو، لسی تے لڑائی جنی ودھا لو۔ لسی تے لڑائی جنی ودھا لو۔ آہ گل عثمان صاحب نے صحیح کری اے۔ لسی تے لڑائی جنی ودھانی ودھا لو۔ ایہہ چ جنا پانی پائی جاؤ ودھیا۔ ہور پا لا، ہور پا لا۔ یار، کولر چ پا دے لسی نوں۔ نئیں، لسی نوں کولر چ نہ پاؤ۔ چلو جی، چٹیائی نئیں ماردی۔ ڈھکن لا کے توں کولر رکھ دے اوتھے۔ اسیں ہن جیہڑا اک واری لسی پی لئیے تے جداں تہانوں دکھاتا سی، پانی پاتا، سمجھو وی اک قسم دا دم دے دتا دیگ نوں۔ اسیں اک حساب نال دم دے کے آئے آں۔ ہاں، دیگ نوں کلیاں نہ چھڈو بئی، دیگ دے کول وی بندہ ہوو۔ ہاں، ٹھیک اے۔ نیانے دیکھ، نیانے کیویں اپنا کر رہے جی۔ اوہ پانی دے کھالے چ نا پکے جاؤ، اوتھوں بہندے آ، جھوٹے لیندے، گانہہ نوں آندے۔ ہاں۔ ہاں، واہ بئی۔ اوہ نکا کدھر گیا اپنا؟ پینی آ اوہنے پینی۔ دب لو جی بٹن۔ کیمرہ ٹھنڈا کر لو، کیمرہ تپیا نوں ٹھنڈا کر لو۔ آ جی لسی لُسی پی لئی آ، ہن اسیں اپنی دیگ کول آ گئے آں۔ اک واری دیگ دکھا دیو جی وچوں وی کیہڑی صورتحال آ، کنا پانی پایا۔ 20 سیر پایا سی تے پانی دیکھ لو کدھر گیا۔ ایہہ جادو آ، ایہی کمال آ۔ آہ دکھاؤ جی کی شے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی بدام آ گئے جی، آہ بدام پاتے، توں ہلائی جا۔ آہ پھڑ۔ اوئے، اوہ میوے دوئے وی تے لیانے آ۔ آہ جی سونف آ جیہڑی بھے کے رکھی سی۔ لو جی۔ دکھائی تاں ہے۔ اچھا، اچھا۔ آہ کی اے جی؟ ایہہ چھوہارے آ جی۔ ایہہ چ پانی تاں کڈھ کے لیاندا توں۔ آہ چھوہارے آ جی۔ ہلائی جاؤ جی۔ ایہہ آہ مربے آ گئے جی۔ آہ مربہ اشرفی، جیہڑا تہانوں دسیا نئیں سی، اوہ اک بوٹا لایا سی اشرفی دا۔ ایہہ ہنے پا دئیے مربے شربے۔ ایہہ کھنڈ نئیں پائی؟ اچھا، کھنڈ پا لیندے آں جی، کوئی نئیں، ایتھے ای آں اسیں، کیہڑا چلے گئے۔ بڑا پانی چھڈانا۔ آہ ڈھکن لاہ لئیاں، ڈبیاں کم آ جان گیاں۔ آہ شیرہ وچ پانا؟ ہاں، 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 مٹھا ای اے۔ نئیں ہوندا اگے مٹھا۔ آہ جی مربہ اشرفی جا رہیا جی، دکھا دئیے اک واری۔ کی ایہدا کی دھونا، صاف آ، شیرے والی پیکنگ ہوندی اے، اللہ دے بندے۔ ایہہ ایداں کڈھ کے نا پا دیواں۔ ہاں، شیرہ نہ پاؤ۔ دھو کے پاندے جی عام روٹین۔ عام روٹین چ دھو کے، بالٹی لیا، کتھے آ؟ آہ پرات دے۔ پا لو سارا ڈھیری کر کے۔ کھلو جا۔ پانی لے کے آؤ۔ آہ جی مربہ ہیگا کروندا، کروندا۔ ایہہ کی اے؟ ایہہ وی اشرفی اے۔ ایہہ کیہڑا؟ آہ مربہ کیہڑا؟ آہ۔ چٹے والا کروندا تے باقی سارے اشرفی۔ اوئے آہ پانی تاں لیاؤ یار۔ آہ پا پانی۔ اوئے آہ لال مربہ کیہڑا دا ناں دسنا سی۔ ایہہ وی اشرفی اے سارے۔ یار ڈبی تے پڑھو، اشرفی نئیں ہیگا۔ آہو اشرفی آ، رنگ لال آ۔ اشرفی آ جی، رنگ لال آ۔ پانی لیائیں، کتھے آ؟ ہور پائیں۔ ایہدے چ وی سٹ تھوڑا جیہا پانی، چینی پا کے شیرے نال بڑا پانی پاؤنا۔ کوئی نئیں، ایڈی بریکی دی گل ہوندی۔ پانی کچا کیہنے پایا؟ کی کردے آ یار؟ تے بس فیر آپاں ہن لاہنا ای سیگا نا، تساں فیر پانی پوا تا وچ۔ آ جی مربے جا رہے آ جی۔ نئیں نئیں، مگروں مٹی نئیں جاندی۔ سوگی لیائی۔ آ پھڑے۔ آ دکھاؤ جی، وچ دکھاؤ۔ توں ہلائی جا نا۔ ایہہ کی اے؟ اینا تاں دلیا ہے نئیں جنا تسیں سودے پوا تے۔ دھوتی اے چنگی طرح؟ ہاں، پانی کڈھ کے لیا۔ نئیں، دھوتا جی ایہہ۔ آ جی سوگی جا رہی اے جی۔ پاؤ جی، چینی پاؤ۔ ایہہ میرا اندازہ ای بڑا آ۔ نئیں، اوہ کنی کہیا؟ اوہنے کہیا سی کہ 8 کلو اگر دلیا ہووے تے 8 کلو چینی ہونی چاہیدی۔ ہاں جی، 8 سیر جے ہووے نا دلیا تے 8 سیر ای کھنڈ پانی آ کلو دے وچ۔ ایہہ یاد رکھیو گل میری۔ آ دکھا دیو جی وچ۔ اوہ پاسا پرلا وی ہلا یار، اوہ لگ نہ جاوے۔ اگ تاں مٹھی ہوئی اے، اگ مٹھی۔ آ دکھاؤ، ایدھر آ کے دکھاؤ جی، وچ تھوڑا جیہا سخت ہو گیا کم۔ تے ہن جدوں کھنڈ نے چاس چھڈنی آ نا، ایہہ بہت سوہنا بن جانا رنگ روپ ایہدا۔ ایہہ وچ لاگے، ہور لاگے کر کے نئیں دکھاندا۔ ہاں، ایداں دا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ دیکھ میوے تردے پھردے ایتھے۔ یار، اوہ پاسا نئیں ہجے تک ہلیا۔ ایہہ جی محنت کرنی پیندی آ، مینہ ایویں نئیں آندے، ایہہ بڑا کھپنا پیندا جی۔ نئیں، ایہہ کولیاں چ پتلا ای لگنا، دیگ چ سخت لگ رہیا۔ عارف، اگ بلے نہ، ہیٹھاں صرف کولے رہن، کڈھ دے لکڑاں۔ پکوڑے آئے؟ اچھا، بس دیگ لاہن لگے آں جی، پکوڑے میں دکھا آواں فیر مڑ کے تاں۔ ہاں جی، اک واری منہ کوڑا کر لئیے پکوڑیاں نوں، فیر مٹھا کر، سلونا کر لئیے فیر۔ لے بئی نا گل سن لو، پکوڑا میں اک اک دینا ساریاں نوں۔ پکوڑا ایہہ آنا ای اک اک آ۔ ایہدے چ ونڈاں وی دو ہوندیاں، اک کدائی ہوندی، اک مفت۔ ایسے آ جاؤ بئی، پکوڑے لئی جاؤ۔ اگانہہ آ جاؤ، اٹھو۔ ساول کنے کھا گیا توں آندے آندے؟ منو من دسی۔ حق سچ دی گل کرنی۔ میں کھا گیا۔ آ جا۔ اک لایا جانی، ادھا میرے کول تے ادھا جانی۔ اوئے آ نیانیاں نوں پچھ، پکوڑے لے لو، آ جا پت۔ آ جاؤ، آ جاؤ، پکوڑے کھاؤ۔ بسم اللہ۔ آ جا۔ آ لے لے پکوڑے۔ آ پکوڑے لے لے، اک واری ہور آیو۔ آ اوہنوں بلا۔ آ جا میری دھی۔ آ جاؤ احمد، آ جاؤ۔ آ پکوڑا تیرا۔ آ تیرا پکوڑا۔ چلو۔ کدھر گئے نیانے؟ آ جاؤ یار، لے لو پکوڑے، فیر لبھنے نئیں کدھر گئے۔ اچھا، توں زعیم کھانا؟ لے میرا پت۔ تتا ہے، دیکھ لئیں۔ وہاب دا پکوڑا لے۔ آ جا میری دھی، لے جا۔ آ جا میری دھی، آ جا۔ لے لا، لے لا۔ آ جا احمد۔ نہ، نہ، لے لا، کوئی نئیں، لے لا، کسے نوں نئیں۔ لے لا۔ آ جی، آ اک ای اے۔ رائتہ وی دینے آں اسیں، کولیاں ای دیواں گے۔ ایہہ لے کولی چ پا، کھا لا جیہڑا کھانا۔ اک پکوڑا کھانا اینے نوں۔ اچھا، تیرا جی کیمرہ مین صاحب، آہ تیرا۔ تے دیکھو جی، ایہہ خدائی ونڈ کیتی سی۔ میں پہلاں کہیا سی جیہڑے بچ گئے میرے۔ ایہہ تن پکوڑے بچے آ جی، ایہہ میرے آ۔ میرا زور ای بہت لگیا۔ دبا لا۔ اوہو، اوہ رہندا اک منٹ۔ اک بندہ رہندا۔ چلو۔ ہاں جی۔ دلیا تاں ہو گیا بارش واسطے، پکوڑے کاہدے آ جی؟ پکوڑے آ وی وچ نھیری وی چلے تھوڑی تھوڑی۔ پکوڑے نھیری واسطے۔ ہاں جی۔ ایہہ جی دبو بٹن، اک واری کھا لئیے تے کم اپنا سمجھو نیڑے لگ گیا۔ اک منٹ کھلو۔ کم جی ساڈا نیڑے لگ گیا تے دلیا سمجھو تاں ساڈا پک گیا۔ تے اللہ خیر رکھے۔ تے ہن اسیں دیگ لاہنے آں تے تہاڈے تک پہنچا دینے آں۔ سانوں 2 منٹ۔ پکوڑا کھا لیا؟ ہاں، پکوڑا دے تا۔ تے سانوں نا ایویں منٹ کو ٹائم دیو وی اسیں ایہدے نال دو ہتھ کر لئیے، دہی دوہی نال۔ دبو بٹن، تینوں دتا اگے۔ آ جی، آہ منڈے کڈھ کے لیائے آ وچوں، دیگ دے وچوں نا پکدا۔ اس توں اُتے کالی رات ای آ۔ تے میں کہنا بسم اللہ۔ یقین رب تے کریو نا، ہر شے انج برابر پئی آ نا، مٹھا، کنک، میوے برابر اے۔ میں کہنا ایداں دا، ہیں؟ وی ایداں دا کسے توں بننا ای نئیں جداں دا رب نے ساڈے توں بنوایا۔ تے بنیا ربی سببی آ۔ پر ایہہ آ وی تسیں ہن گھرے وی ایداں دا بنا سکدے۔ ہاں جی۔ تے ہن اسیں دیگ لاہنے آں جی ہیٹھ، اوہ ہیٹھ لہواؤ دیگ۔ زاہد آؤ۔ آ جاؤ جی۔ آ جاؤ جی، سارے بچے تیار ہو کے، دیگ لاہنی آ۔ بوری نا اوہدے اُتے مونہہ تے نہ آوے، ایہدا گل نوں پا کے نا بوری۔ بوری تاں ستھری کاہی پئی آ؟ ستھری کوئی نئیں، اوکھا سوکھا نا ایہی۔ ہٹ جا۔ ہاں؟ ایتھے دور آ نا، اوتھے نیانیاں نوں اکٹھے کراں گے۔ او پرات تاں دیو بھائی۔ اوئے مڑ کھا لویا اے۔ ایہہ ساہ اللہ دی۔ ہلائی جاؤ نی ادھر، ہلائی۔ ایہہ جی ساڈی راوی دی بولی آ، ساڈی جٹکی بولی آ، ساڈے راوی دا حسن اے بولی۔ ہر اک نوں اپنی بولی پسند ہوندی آ۔ ایہناں دی ماں بولی ایہی اے وی کدے جاؤں اے، کدھروں آیا۔ تے اسیں کہندے وی کدھر چلاں، کتھوں آ۔ ایہہ پنجابی دا ای اک لہجہ۔ تے ایہہ بڑی سوہنی پنجابی آ راوی دی۔ اک چناہ دی بولی آ، اوہ تہانوں پتہ وکھرا اے، ایہہ راوی دی بولی آ۔ بول کے دکھاؤ جی۔ آ کدے جاؤں اے؟ اوئے اوراں آ جا، ہالی مڑ کھا دیویں۔ اوراں وی آ اوئے۔ گھوڑا کیڈا اے؟ اوئے، اوئے اوراں۔ گھوڑا کیڈا اے؟ آ ڈونگے دے سر والیا۔ آ کڈھ دے چمچہ۔ آ وی کڈھ لو۔ رکھو جی، رکھو جی۔ سر نال، سر نال سر جوڑو یار۔ انج۔ لے ہیٹھاں رکھو۔ نئیں، نئیں، آ بوری تھلے رکھ کے نا اُتے دیگ رکھ۔ دیگ رکھنی۔ اچھا، ایہدے واسطے نا۔ ایہدے واسطے جی لاہوروں کپڑا لایا۔ تکڑا نہ کر لو۔ کر لو۔ پروگرام نہ واڑ دے آ، ویڈیو چل۔ آہو، وی کتے پکی پکائی اللہ دے سپرد۔ چلو جی۔ چلو چلو نی سہیلڑیو، لالن دے دربار۔ ایہہ دربار دی۔ آکھیا جی ساری دیہاڑی سانوں کھپایا تے شام نوں دربار تے لے گئے۔ نئیں، نئیں، ایہہ اسیں ایتھے ای ونڈاں گے۔ لے چلو، ڈیرے لے چلو۔ ایتھے جی اک منٹ بٹن دبیو، اسیں سارا سامان کونج کے تے اوتھے تہانوں ٹکردے آں۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اکرام دے پھڑ پھڑ کے اگے بندیاں نوں پھڑا۔ میں اک اک ڈونگا دئی جائیں۔ آ جاؤ نیانیو، آ جاؤ۔ بچیاں توں شروع کر دے۔ کسے توں کری جا بھائی توں۔ ادھر آؤ تسیں، ایتھے بیٹھو، اس منجے تے آؤ، ایتھے تہانوں۔ آ پا، اگے لیا کولی۔ آ دے۔ توں اودھر دے۔ لو جی، اگے جیہڑا نا جی، اج تاں نا آ کولیاں لے لو۔ اج تاں پرانا رواج ہو گیا۔ کسے دور چ نکے ہوندے دلیا ونڈدے سی۔ آ جاؤ گاں، پلیٹاں چکو۔ تے کہندے سیگے وی اودوں نا چکو پلیٹ۔ اوہ پلیٹ چک۔ مینہ نہ پوے تے دلیا ونڈدے سی اودوں۔ دیگاں پکانیاں دلیے دیاں تے اللہ واسطے ونڈنا دلیا۔ تے کدی کدی تے اس طرح قدرت دا نظام ہوندا سیگا جی، اللہ تعالیٰ نا جدوں دلیا ونڈ کے ہٹنا، نال ای بارش شروع ہو جاندی سی۔ انشاءاللہ اج وی آؤ گی، جیویں تا لگیا نا۔ ہاں جی۔ آ جاؤ پت، آؤ اگے آؤ۔ اودھر دے پلیٹ نوں۔ واہ۔ اگے آ جا، اگے آ جا۔ اک اک ڈونگا پا، بہتا پا رہیا۔ نہیں، نہیں، اک اک۔ چل دے دے ایدھر۔ لے، ادھ پھڑ۔ ہاں جی۔ چل بس۔ موئز لے جا، اودھر دے منیان۔ اچھا، پلیٹاں۔ اوتھے رکھ، اوتھے رکھ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، پلیٹ اپنی اپنی پھڑی جاؤ، آ جاؤ۔ آ جا، آ جا۔ توں اپنا پوا لا پلیٹ چ۔ ایہناں نوں نکیاں پلیٹاں ایدھر نیانیاں نوں دے دے۔ آہ نکیاں نیانیاں نوں پھڑا دے۔ ایہناں چ پا۔ آ جاؤ، آ جاؤ، ایدھر نوں آ۔ زہرا، اگے آ۔ آ لے۔ آ پرلے پھڑا لیا بئی، شاباش۔ اوہناں نوں اپنی پلیٹ، آہ پلیٹ نہیں لے کے آئی۔ ہاں، ہاں۔ اتے اوہدی اوہنوں دے، توں آپ پھڑ لا۔ ہاں۔ جیہڑی پلیٹ اوہ لے کے آئی، گھر لے جانا اوہنے۔ اچھا۔ لے بس، شاباش۔ لو جی۔ واہ بھئی واہ۔ میں کہیا جی توں گھبرا نہ تاں۔ لو جی۔ ہاں۔ لو جی۔ دانے منگے چاچا پہلاں۔ اچھا۔ گھراں چوں۔ واہ، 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 واہ۔ فیر دلیا، ہتھ والی چکی تے دلیا ایتھے۔ اچھا۔ ایتھے 16 دری چ بہہ کے نا، ہتھ والی چکی تے دلیا۔ لو جی۔ دلیا۔ دل کے جی فیر ایہدے تے کیتا، پونیا ایہنوں۔ لو جی۔ اوہ کیتا اپنا، چھانیا اوہنوں، اچھا۔ دلیے نوں۔ اچھا۔ چھان کے اوہدا ہیٹھاں چوری وکھرے کیتی، اتے دلیا وکھرے۔ آ جاؤ، آ جاؤ پت، بھج کے آؤ، بھج کے آؤ، بھج کے آؤ، بھج کے آؤ۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بھج کے آؤ، بھج کے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ماشاءاللہ جی۔ ہاں، بھج کے آؤ، بھج کے آؤ۔ اچھا، کالا ڈھوڈا کیہنوں بنایا سی؟ کالا ڈھوڈا بنیا بنایا ایدھر آ، بنیا بنایا سی۔ جانی نوں۔ واہ جی واہ۔ بنیا بنایا لیا۔ آ وقاص نوں وی دے، اودھر دے جیہڑے بندے رہ گئے۔ واہ جی واہ۔ آ جاؤ جی، پت آ گیا۔ آ دے جی ایدھر۔ آ دیو جی ایدھر۔ لو جی، لو۔ لو جی۔ ایہہ گرم بڑا ای، گرم بڑا ای کولی۔ ایہناں نوں میں بلایا۔ چنگا کیتا۔ ایہہ مینہ لوانا اے۔ ہاں، مینہ تاں ایہناں نے منگنا آ، ساڈیاں دھیاں۔ آ جا، آ جا، بھج آ۔ مینہ منگیو۔ مینہ منگنا بئی۔ مینہ منگنا نے۔ بامنی مینہ منگی۔ اوس پاسوں ہو نا اگے۔ بامنیاں ہر برکی تے مینہ منگی۔ زیادہ نہ ہو۔ آ جا میرا پت، آ جا۔ اچھا۔ سامنے تو ٹیم بھی لے کے آیا۔ ہیں؟ آ ٹیم نہیں ہے۔ آ جا، آ جا، آ جا۔ ایتھے وی بندیاں نوں پھڑائی آ نال نال۔ ہاں۔ جیہڑے بیٹھے نیں۔ لیا وی بیٹا، شاباش۔ لو جی، دنیا کھا رہی اے۔ دکھا دے اک واری، فیر ایتھے گل نوں السلام علیکم کریے۔ لو بھئی۔ ایہہ جی ساڈے بزرگاں نے ایہہ ریت سیگی، اک بہانا بنایا سیگا رل کے کھان دا، رل مل کے کھان دا، ونڈ کے کھان دا۔ بئی سخاوت دا بہانا سی۔ وی جدوں بندہ رل کے کھاندا نا، اپنے بھین بھراواں نال، آنڈھ گوانڈھ نال رل کے کھاندا، رب راضی ہو جاندا۔ جدوں رب راضی ہو جاوے تے اوہ اپنی رحمت کر دیندا، مینہ آ جاندا۔ گل وچ اینی کو آ، ہور ایہہ کوئی اوہ نہیں ہیگا۔ بس ایہہ بہانا ایہہ دسن دا وی رل کے وی کھائی دا ہوندا۔ ہن ایہہ دلیا نا، ایہہ دلیے دے اتے کوئی خرچہ نہیں آ۔ میوے آپدی خوشی توں پائے آ۔ کلا دلیا وی ہوندا تاں وی ایڈا سوادی پک جانا سی۔ وچ گڑ پا لو، شکر پا لو، جیہڑی شے مرضی پا لو۔ ہیں؟ گما بن رہیا۔ امید رب دے گھر چ بڑی آ، ہجے ادھا دن پیا۔ بھرنی نہیں۔ مینہ آ جانا۔ بھرنی اے، 5 مینہ آ گیا، میں تہانوں دس داں گے۔ تے ایہہ جی اسیں اج تہانوں دیگ پکا کے دکھائی آ۔ مڑ انجم تے توں دوویں پکا کے کھا لو، آ مڑ سانوں ایویں سدیا نے۔ دلیا بڑا سوادی آ، مذاق توں علاوہ۔ آ تے تھوڑا جیہا رکھ لئیں، گھر وی پہنچانا آ۔ آہو، نیانے آ جاندے آ۔ ایہہ روز پکا لیا کریے۔ میں کہہ رہیا دو ٹائم۔ کنک ویچو نا، فیر رکھو گھرے۔ ہاں جی۔ آ ساڈے کول جی، ہاں جی۔ السلام علیکم۔ کی ناں جی تہاڈا؟ قاری اصغر علی جی۔ قاری اصغر، کیہڑی تھاں توں آئے؟ ایہہ سمندریوں بڑے رسیانے آئے جی۔ اچھا، ماشاءاللہ۔ تہاڈا کی نام اے جی؟ سجاد احمد جی۔ تسیں وی اوتھوں ای آئے؟ فیصل آباد توں آئے۔ ایہہ جی ساڈے سر دے تاج، سانوں ملن واسطے ساڈے پروہنے آئے جی، تے اسیں ایہناں نوں وی دلیا کھوا رہے آں۔ کداں دا لگیا دلیا؟ ایہہ میں کہندی ہن ایہہ سانوں ایہہ نہیں پتا لگدا ایہہ مٹھیائی آ کہ دلیا وا۔ اسیں ایہنوں مٹھیائی کہیے کہ دلیا کہیے، اینا مزیدار سوادی اسیں اج پہلی دفعہ کھادا جی۔ دلیا تے اگے وی بڑے کھادے آ، پر ہن ایہہ نہیں پتا لگدا کہ ایہہ مٹھیائی بنائی آ کہ دلیا بنایا۔ جیوندے وسدے رہو، جیوندے وسدے رہو۔ لو جی، آ نیانے کھا رہے آ تے ایداں ای اللہ نے چاہیا تے آ کسے دی سنی جانی آ۔ آ نیانے جیہڑے ہوندے آ، ایہہ تاں رب دے ولی ہوندے آ۔ کسے نیانے دی سنی گئی تے مینہ آ جانا۔ چلو جی، ایتھے آ جاؤ جی، آ جاؤ۔ آ جاؤ بئی، آ جاؤ شیرو، آ جاؤ، شاباش۔ ایتھے ہن اک واری بٹن دب لو تے بڑی مہربانی، جے مینہہ آیا تہانوں دکھا داں گے۔